بسم اللہ الرحمن الرحیم۔ نعت کے لیے ہمارے بھائی سید حبیب الرحمن ترمذی صاحب، حبیب اللہ ترمذی صاحب، جو کہ گجرانوالے سے تشریف لائے ہیں، وہ انشاءاللہ نعت پڑھیں گے، اور وہ بھی انشاءاللہ آپ دیکھنا کہ آپ کے دل کو سکون آ جائے گا۔ چند اشعار اللہ دی توحید دے حوالے نال، اور پھر اس دے بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نعت دے حوالے نال چند اشعار پیش کر کے اجازت چاہوں گا کہ اللہ تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے۔ جڑے اپنا سر اللہ دے در تے چکاندے نے کو سبحان اللہ، جڑا کسی اور در تے جاندا پویں نہ بولے کو سبحان اللہ۔ مولا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے، میں سجدے وچ پیا ہوواں، میں سجدے وچ پیا ہوواں، اتوں رحمت دی چھاں ہووے۔ مولا تیرا اللہ تیرا ہاں داتا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے، میں سر اپنا میرے مولا تیرے اگے ہی جھکاواں گا، میں سر اپنا میرے مولا تیرے در تے جھکاواں گا، میں دکھ اپنے میرے مولا صرف تینوں سناواں گا، میں دکھ اپنے میرے مولا صرف تینوں سناواں گا، سکھاں دا چن روے چڑھدا، سکھاں دا چن روے چڑھدا، دکھاں دا ہر دن پراں ہووے۔ مولا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے، مولا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے، میں سجدے وچ پیا ہوواں، اتوں رحمت دی چھاں ہووے، مولا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے، پیغام مصطفیٰ مولا میں ہر جا تے پہنچاواں گا، تیری توحید میں مولا ہر تھاں تے سناواں گا۔ اللہ جاندا سی اللہ دی توحید بیان کرنے اور انشاءاللہ کر دے رواں گے تو انشاءاللہ تیرا حاضرہ بڑا پیارا میں جملہ پیش کرنے لگا کہ پیغام مصطفیٰ مولا میں ہر جا تے سناواں گا، تیری توحید میں مولا ہر تھاں تے سناواں گا، سناواں تیری توحید مولا کوئی ایسی بھی تھاں ہووے، مولا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے۔ اور آخری جملہ بڑا پیار نظر سماعت فرمانا، ابو بکر عمر عثمان حیدر دی شان سناواں گا، ابو بکر عمر عثمان حیدر دی شان سناواں گا، حسن و حسین
سلام جگ تے پہنچاواں گا ساڈی زبان اتے جاری ساڈی زبان اتے جاری مولا تیرا قرآن ہووے اللہ تیرا ہاں مولا تیرا داتا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے میں سجدے وچ پیا ہوواں اتوں رحمت دی چھاں ہووے مولا تیرا ہی در ہووے مولا تیرا ہی در ہووے اوتھے میرا وسار ہووے چند اشعار نعتیہ انشاءاللہ سنا کے میں اجازت چاہوں گا بڑے پیار والے اور بڑے محبت والے اشعار نے اسی سارے سبحان اللہ کہا جے اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں وچوں نبیاں دے جویں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرائے پھر کہہ دیو ہجے آواز نہیں آئی پھر کہہ دو سبحان اللہ اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرائے بڑا پیارا جملہ پیش کرن لگا وا اینو سارے سن کے آخر تے بلند آواز نال سبحان اللہ کہہ دینا کہ جبریل امین سدرات رہے جبریل امین سدرات رہے محبوب خدا دے کول گئے معراج دی رات نے دسیا اے انسان دا رتبہ وکھرائے پھر کہہ دیو اللہ جاندہ میں مناظر اسلام دے بڑے پسندیدہ شعر تو انہوں سنا رہے ہیں ذرا توجہ نہ سن دے جانا جبریل امین سدرات رہے محبوب خدا دے کول گئے معراج دی رات نے دسیا اے انسان دا رتبہ وکھرائے وکھرائے اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرائے بڑا ہن اس تو بھی پیارا جملہ پیش کراں گا جیڑا ہن تک نہیں بولیا اے جملہ سن کے او بھی انشاءاللہ سبحان اللہ کہہ دے گا توجہ فرمانا ذرا کہ ہر جان نے ایک دن جانا ہے جدو موت نے آن بلانا ہے ہر جان نے ایک دن جانا ہے جدو موت نے آن بلانا ہے پر جیڑی نکلی آپ دے قدماں دے اس جان دا رتبہ وکھرائے سجے پاسے والے بھی کہو سبحان اللہ تو ساڑھ تال کی تھی ہے تو ہی ذرا سبحان اللہ سارے ہر جان نے ایک دن جانا ہے جدو موت نے آن بلانا ہے جیڑی نکلی آپ دے قدماں دے اس جان دا رتبہ وکھرائے وکھرائے اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرائے آخری جملہ تے میرا سلام ہے انمول
چھڑیا کئی ہزاراں نے اے سارے شاعر ایک پاسے حسان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرائے. السلام علیکم.